اج لوگ کہندے نے کہ یار فلاں جگہ تے احتجاج ہویا، فلاں جگہ تے پردے دا خیال نہیں رکھیا جا رہا، پردہ کنا ہونا چاہیے، کیویں ہونا چاہیے، دی حیت کی، دی کیفیت کی۔ میں کہنا کالج یونیورسٹیز اندر اگر ازواج مطہرات پردہ اور نبی دی بیٹی سیدہ زہرا چوتھی بیٹی دا پردہ اگر کالج یونیورسٹی دے نصاب وچ رکھ دتا جائے، مسلماناں دیاں بچیاں پیدا ہوندے جڑے ایجوکیشن لین جان، انہاں نوں پتہ ہوے کہ ساڈے واسطے رول ماڈل لیڈی ڈیانا نہیں بلکہ سیدہ فاطمہ الزہرا دا شرم و حیا دا دوپٹہ ہے۔ پر افسوس ہے ساڈی کالج یونیورسٹی اور سکول دے نظام اندر اگر ساڈے تعلیمی نصاب اندر سیدہ زہرا دے کمبل پیونددار کمبل دا ذکر ہوے، ازواج مطہرات شرم و حیا والے پردے دا ذکر ہوے، ساڈیاں بچیاں جدو ہائی فائی ایجوکیشن حاصل کر کے ایم فل پی ایچ ڈی کر کے اعلیٰ تعلیم یافتہ بن کے آن تو انہوں نے پتا ہوئے کہ اسی اس نسل نال تعلق رکھ دیاں ماں، اسی اس نبی دے خاندان نال خان وعدے نال نسبت رکھ دیاں ماں، اور جنہاں نے جدو گھروں نکلنا ہوندا سی کلا کمبل نہیں بلکہ صحابیات جھرمٹے دی چھپ کے جایا کر دیاں سی۔ سیدہ فاطمہ تو زہرا میرے نبی دے کول نبی سر سجدے وچ رکھے ہوئے، اے سیدہ زہرا نے ہاتھ اٹھا کے جدو دعا منگی مولا اے تینوں پتہ ہے اج تک میرے سر دا وال ایک کدے ننگا نہیں ہویا، اے جڑی میری چادر ہے نا، اے میری شرم و حیا والی چادر ہے، اینے میرے سر دے والاں نوں اج تک کدے آئے، مولا نبیاں دے امام دی بیٹی تینوں اس کمبل دا واسطہ دیندی ہے، اس شرم و حیا دے دوپٹے دا واسطہ دیندی ہے، اپنے اس پردے دا واسطہ دیندی ہے، مولا تینوں فاطمہ زہرا دے شرم و حیا والی اس چادر دا واسطہ ہی میرے ابو دی دعا نو قبول کر لے، امت مصطفیٰ دی بخشش دا وعدہ دے دے، ہاتھ چہرے تے پھرے نہیں، او جبریل آ گئے آ کے عرض کر دے کملی والے رب دا سلام نالے پیام سیدہ زہرا دے شرم و حیا دے دوپٹے دی وجہ نال کملی والے تیری امت دی بخشش دا وعدہ پیا دے۔ ہائے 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 دعا کرنا خالق کی کائنات شبیہہ مصطفیٰ سیدہ فاطمہ الزہرا